کوئی نہ کل کوثر فرمایا اے محبوب علیہ السلام اسا تینو خیر کثیر عطا فرمایا ہر شے دی کثرت عطا فرمائیے اسا جیڑی بھی تینو شے دتی ہے تھوڑی نہیں دتی بلکہ کثرت دے نال دتی ہے بہت زیادہ عطا فرمائیے ایک ہوندی ہے قلت ایک ہوندی ہے کثرت اے دوویں ایک دوسرے دیاں زندہ نے میرے تیرے واسطے 10 روپیے قلت نے 1000 روپیے میرے واسطے کثرت نے جڑے جناب والا بڑے لوگ نے انہاں دی 1000 وچ قلت لکھاں وچ کثرت آندی ہے جڑے وزیر مشیر نے انہاں دی لکھاں مہمان نوازیاں تے لگ جاندے نے انہاں دی کثرت کروڑاں تو شروع ہوندی ہے جڑے جناب والا وزیر اعظم تے وزیر اعلیٰ نے انہاں واسطے کروڑاں ایک ڈکار دی مارے انہاں دی کثرت ارباں تو شروع ہوندی ہے کسے دی کثرت خرباں تو شروع ہوندی ہے کسے دی کثرت ڈالراں تے ریالاں تو شروع ہوندی ہے اے مولا تو سارے جہانہ دا خالق تے مالک تے رازق ہے تیری قلت کی ہے تیری کثرت کی ہے ہن رب دا قرآن سنو خالق کائنات نے فرمایا قل متاع الدنیا قلیل اے فرمایا پیارے ساری دی ساری دنیا بہت قلیل ہے اے دنیا دے اندر جتنا سونا دنیا دے اندر جتنی چاندی اے دنیا دے اندر جتنے دریا سہرانے اے دنیا دے اندر جتنے بینک بیلنس نے اے دنیا دے اندر جتنیاں ملاتے فیکٹریاں نے اے ساری دی ساری دنیا قلیل ہے آج دنیا چنتے پڑ گئی ہے لیکن کوئی بھی مائی دلال سمندر دے پانی دے قطریاں نو نہیں گن سکیا کوئی بھی مائی دلال درخت دے پتیاں نو نہیں گن سکیا کوئی بھی پہاڑا دے ذریعہ تیرے دے ذریعہ نو نہیں گن سکیا کوئی بھی مائی دلال اس دنیا نو نہیں گن سکتا جدے بارے رب فرماندا ہے اے دنیا بہت تھوڑی ہے اے دنیا ساری قلیل دی قلیل ہے ساری دنیا نو والیاں نو اجے دنیا دا کنارہ نہیں لبا رب دی قلت ہے بے جڑی کسے گنتی تے شمارچ نہیں آندے اے مالک تیری کثرت کی ہے فرمایا ساری دنیا میری قلت ہے میری قلت جنہوں گنتی وچ نہیں آ سکتے میری کثرت نو کون جان سکتا ہے اے مولا محبوب نو کی عطا فرمایا ہے فرمایا انا آتینا کل کوثر اسا محبوب نو کثرت عطا فرمائیے اے لوگو جس رب دی قلت کوئی نہیں گن سکتا او دی کثرت کی عالم ہوئے گا سبحان اللہ دی قلت کوئی نہیں گن سکتا وہ دی کثرت کی عالم ہوئے گا ہن رب تعالی نے فرمایا جڑی شے محبوب دے وے او جناب والا لے لو جدے تو موڑے اودے تو رک جاؤ فرمایا واما السائل فلا تنہر اے پیارے منگتے نو خالی نہیں موڑنا میرے کریم علیہ السلام دے دروازے ایک مانگت آیا عرض کیتی یا رسول اللہ گھر وچ فاقہ ہے کھان پین نو کچھ نہیں میرے کریم علیہ السلام اندر تشریف لے گئے ایک جوں دی مٹھی عطا فرمائی میرے کریم نے فرمایا اے عربی نو تو لینا جا جا کے کھا خود کھا بچیاں نو کھلا اپنی بیوی نو کھلا رشتہ داراں نو کھلا گلی محلے والیاں نو کھلا ایک جوں دی مٹھی وچ کوئی منع جو نہیں آ جاندے او آ کے جناب والا خود کھاندا ہے بیوی بچیاں نو کھلاندا ہے مہماناں نو کھلاندا ہے جو نہیں مکے اگلا دن آیا جو نہیں مکے اگلا دن آیا جو نہیں مکے مہینہ گزریا 2 مہینے گزرے 4 مہینے گزرے 6 مہینے گزرے جدو جو دی مٹھی لے کے جاندا پہ آئے عقل آندی نے کتنے کو دن کڈنے نے لیکن شکاندا ہے جو دی مٹھی ول نہ ویکھ جڑا آمینہ دا لال دے وے آئے اس محبوب علیہ السلام دی عطا ول ویکھ جدو 1 سال گزریا انہیں جناب والا آکھیاں جو تولا تے سے جدو تولن لگائے تولے دے اگلے دنی جو مک دے کریم آقا علیہ السلام دی بارگاہ بھی چادر ہویا عرض کیتی کریمہ آج جو مک گئے نے میرے کریم نے علیہ السلام نے فرمایا اے میرے
غلام میں تینوں آکھیاں سی تولی نہ اگر تو نہ توڑا قیامت تک تیری نسل کھاندی رہندی تیریاں نسلہ مک جاندیاں کدے جو دی مٹھی نہ مک دی کیونکہ محمد نے ہاتھ لا دیتا ہے سبحان اللہ اللہ یا رسول اللہ حضرت گرامی قدر پیارے بزرگو دوستو منگن والا جو دی مٹھی بھی لے جاندہ تو زمانے آلیانوں کی آندہ خیرات دیتا ہے خدا ہر وقت تیرے نام کے سرکار دے نام دی خیرات مل دی اچھی آکر سبحان اللہ پیار نہ پڑھو خیرات دیتا ہے خدا ہر وقت تیرے نام کے خیرات دیتا ہے خدا ہر وقت تیرے نام کی جس کو ملا جو کچھ ملا جتنا ملا صدقہ تیرا سبحان اللہ جنہوں سرکار دا صدقہ ملتا مل کے پڑے جس کو ملا جو کچھ ملا جتنا ملا صدقہ تیرا گھوج پا دے جس کو ملا جو کچھ ملا جتنا ملا میرے نبی پیارے نبی ہے مرتبہ بالا تیرا جس جا کوئی پہنچا نہیں پہنچا وہاں تلوہ تیرا ساڑھے ترسے نظامی دی کتاب شرح عقائد نصفیہ شیعہ تو علاوہ ہر مقاطب فکر دے درس پڑھی جان دیئے جتنی دیر تک شرح عقائد نصفی نہ پڑھ لے بندہ فاضل نہیں بنتا او دی شرح ان-نبراس دے اندر علامہ بہاروی علیہ رحمہ نے لکھیا اللہ دے ایک ولی حضرت ابو الحسن رفاعی علیہ رحمہ نے روحانی طور تے پرواز کیتا اتنا اٹھے تھا روحانی طور تے اتنا اوپر چلے گئے فرماندے حتیٰ ساتھ فی الفوقانیات میں اینا بلند گیا حتیٰ کہ 7 لاکھ عرش پار کر گیا سبحان اللہ جدو 7 لاکھ عرش نم کے اتا گیا آواز آئی ابو الحسن کدھر آ رہے ہیں عرض کیتی مالک میرا دی راتی جس عرش دی چھاتی تے محبوب دے قدم لگے سی اس عرش نو ویکھن آیا ماں آواز آئی ارجے لا وصول لکا اے ابو الحسن اتھوئی واپس چلا جا تو کروڑا سال بھی پرواز کردا رہے کروڑا سال بھی اڑدا رہے جتھے محبوب دے قدم پہنچ چکے لے تیرا ہوتے خیال بھی نہیں پہنچ سکتا جس جا کوئی پہنچا نہیں پہنچا وہاں اچھا انہیں کھانڈ کوئی نہیں تو اندھے سویرے پہی سی ہون تو کوئی نہیں پہی سبحان اللہ آرہے چاکران سجا پاسا برکتانا تے بندے این جناب نمو بٹ کے بیٹھے ابھی مولوی ٹیل بھی لالے تو سبحان اللہ کہنی کوئی نہیں کبا پاسا دے اندھی کبے پاسا دے لوں گا ماشاءاللہ جی زیاد صاحب اتنی سونی صورت بیٹھے نے کہ کبا پاسا دے دل ہوں گا تے دل نہیں بیٹھے تے پھر بندہ ہی بیٹھ جاتا جس جا کوئی پہنچا نہیں پہنچا وہاں تلوہ تیرا جس کو ملا جو کچھ ملا جتنا ملا امام بخاری علیہ
علامہ نے اپنی صحیح دے اندر لکھیا میرے کریم آقا علیہ السلام سفر تو آ رہے نے نام غلام دا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حضرت جابر دا اونٹ نہیں تردا میرے کریم آقا علیہ السلام نے اپنا عصا مبارک اونٹ نو لایا اونٹ سارے اونٹاں تو اگے نکل گیا میرے کریم نے فرمایا اونٹ میں نو ویچ دے عرض کیتی یا رسول اللہ میں بھی توڑا اونٹ بھی توڑا میرے کریم نے ادار سودا کر لیا جدو حضرت جابر علیہ السلام رضی اللہ تعالیٰ عنہ دنال پیسے آندہ وقت مقرر کر لیا حضرت جابر مقررہ وقت تے پیسے لین گے جدو پیسے لین گے نے جتنے پیسے آندہ اونٹ بیچے آسے میرے کریم نے فرمایا بلال انہوں اتنے پیسے عطا کر دے جب پیسے لے کے ترے فرمائے اتنے پیسے ود بھی عطا کر دے جب ود پیسے لے کے حضرت جابر پر دے جا رہے نے میرے کریم نے پچھوں آواز مارے اے جابر ذرا کر سن آواز ماری جابر نو فرمایا جابر جا کی یاد کرے گا کہ سخی دے نال سودا کیتا سی کس سخی نو اونٹ بیچیا سی اے جابر اونٹ بھی لے جا پیسے بھی لے جا جابر بھی جاندے کی آندے جس کو ملا جو کچھ ملا جتنا ملا صدقہ تیرا جس کو ملا جس کو ملا جو کچھ